اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے اپنے بھیناں بھائیاں اگے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے، کیونکہ لائک اور سبسکرائب کرن دے کوئی پیسے نہیں لگدے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال۔ ہاں جی، ماشاءاللہ تے اللہ کیتا ہے، میرے تقریباً کوئی چار پنج پھل اج کھڑ گئے نیں۔ کل ہی بنایا ہے تے الحمدللہ اج پھل کھڑنے شروع ہو گئے نیں۔ مطلب ایہہ کہ میرا ایہہ گملے کامیاب ہو گئے نیں۔ ایہہ ویکھو، بالکل ہی چٹا پھل ہے، گلابی، ایہہ گلابی تے چٹا دوواں کلراں دا ہے، ایہہ وی سفید ہے تے ایہہ وی رنگ برنگا ہی ہے۔ ایہہ تھوڑی دیر تک ہنے کھڑ جاسی۔ تے ماشاءاللہ اللہ کیتا، سوہنا لگدا پیا ایہہ سسٹم سارا۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ بچے مدرسے پڑھ کے آ گئے نیں، میں لسی بناندی پئی ہاں، چاہ بنا لئی، ہن انہاں نے سکول جانا ہے۔ کسے میرے بھین بھائی ناشتہ کرنا وے جی، بسم اللہ، آ کے کر سکدا ہے۔ آ چاہ بن گئی، میں لاہ دتی۔ آ لسی وی بن گئی۔ بچے آندے ہن ناشتہ کر کے سکول جاؤ۔ ہاں جی، تے دھپ وی بڑی چڑھ آئی ہے۔ باجی تے میں جاندے پئے آں جھوٹیاں واسطے گھاہ پٹن، تے جھوٹیاں واسطے گھاہ پٹ لئیے، کیونکہ دھپ اگاں اگاں ہور چڑھنی، گھٹنی تے کوئی نہیں نا۔ اس وجہ توں جاندے پئے آں اسی گھاہ پٹن، تے گھاہ پٹ کے لے آنے آں مڑ۔ ہاں جی، تے گھاہ پٹ کے لے آندا، ماشاءاللہ جھوٹیاں کھاندیاں پئیاں نیں۔ ہن تھوڑی دیر تک انہاں نوں پانی پیوا دیساں۔ اتوں اج دھپ وی بڑی چڑھ آئی، نالے اج گرمی بڑی کھڑوتی ہے، اس وجہ توں تھوڑا ہی پٹیا۔ میں کہ چلو بندہ پچھلے ٹائم پٹ لیندا ہے۔ ہاں جی، تے اج دا ولاگ اپنا ہے کہ ڈھول مطلب بنانا کتنا مشکل ہے۔ تے ایہہ ویکھو، ایہہ ماموں ہوری کھل لئی کھڑوتے نیں، ہن بیونے وچ ٹپدے۔ تے اج ایہہ وی چھٹی تے نیں، مطلب بھائی ہوراں آکھیا ماموں نوں بھئی آ جا توں وی یار، اج آپاں ڈھول بنانا ہے۔ تے ہن بھائی ہوراں دا کوئی اک ادھا شاگرد وی نال ہوسی۔ ماموں ہوری ہن کھل بھیندے پئے۔ ایہہ کتنا ٹائم بھینی ماموں؟ تقریباً 2 گھنٹے۔ تقریباً 2 گھنٹے بھینی۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی، تے بھائی ہوراں دی کھل بھجی پئی، مطلب ڈھول واسطے۔ ایہہ اوہ ہے جیہڑی اگلی لاہی انہیں ڈھول اتوں۔ تے ایہہ نویں بھیئی انہیں، ایہہ ویکھو، ایہہ نرم ہوندی پئی پانی دے وچ۔ ہن تھوڑی دیر تک، مطلب ادھے گھنٹے پونے نوں کڈھ لیسن، کڈھ کے تے مڑ اینوں ڈھول اتے مڑھنا انہیں۔ ایہہ بیٹھا ہے جی اللہ رکھا اور توقیر بھائی آئے نیں، بھائی شرافت علی دے شاگرد نیں۔ تے ایہہ ہے کھل دے اتوں مطلب وال پٹدے پئے نیں انگوٹھیاں نال، نوہاں نال وال پٹیندے نیں۔ ڈھول واسطے جیہڑی کھل بندی ہوندے نیں، جیہڑے وال ہوندے نیں، اوہ نوہاں نال پٹیندے نیں۔ ہاں جی، تے ایہہ ویکھ سکدے ہو، تقریباً انہاں نوں پچھلا ادھا گھنٹہ ہو گیا لگے ہویاں نوں۔ تے حالے تک انہاں تھوڑا جیہا حصہ ہی پٹیا۔ کتنا کُ پٹے نیں بھائی توقیر؟ نہیں، ماشاءاللہ، ایہہ تے سارا پٹی بیٹھے نیں۔ تے حالے پٹن نوں لگے ہوئے نیں، ویکھنے آں ہور کتنا اک ٹائم لگدا۔ ہاں جی ماموں، ایہہ کی کردے پئے نیں؟ گری ماردے پئے نیں ڈھول نوں۔ آ کول بھائی ہوری بیٹھے نیں قمیض لاہ کے، کیونکہ اوہ وی وال پٹدے رہے نیں اگے کھل دے، تے اس وجہ توں۔ ہاں جی، دھپ وی بڑی تیز ہے تے توقیر بھائی تے ماموں ہوری لگے ہوئے نیں چھری نال۔ ہن اوہ جیہڑی کھل دی مطلب اندرونی سائیڈ ہوندی، اوہ چھلدے پئے نیں۔ ویکھو، کتنا ٹائم لگسی بھائی توقیر ایندے تے؟ ٹھیک۔ ہاں جی توقیر بھائی، تے کی کردے پئے نیں؟ ایہہ کھل سدھی کردے پئے آں، سینٹر سیمنٹ لائنی۔ اچھا۔ ویکھو ایہہ طریقہ جی میچا کرن دا ڈھول دا۔ توقیر بھائی، تے ایہہ کئی سامان اے جیہڑا بھائی ہوراں دے کول؟ ایہہ ڈھول دا سامان ہے جی، سارا چھوٹا چھوٹا سامان ہوندا ڈھول دا وی۔ ہاں جی توقیر بھائی، کتھے پہنچے نیں؟ اسی جی انشاءاللہ ہن نیڑے ہی پہنچے کھڑے ہاں تقریباً۔ بس ایہہ تھوڑے جیہے رہ گئے، ساڈا کم 10۔ کافی ٹائم دا لگے ہوئے آں۔ ہاں جی، پہلے توقیر بھائی ہوراں ہن ایندا میچا کر کے اینوں کٹیا، کٹ کے تے مڑ مطلب کنڈلاں، کنڈلاں دے وچ انہاں دوہرا کیتا، دوہرا کرن توں بعد ایندے اُتے وزن دتا ہویا نے تے ہن وزن چا کے تے ڈوری پاندے پئے نے۔ تے ہلے ایندے تے ہور وی تقریباً محنت ہونی ہے۔ ہاں جی، تے اللہ کیتا اے ڈھول دا کم تقریباً مکمل ہی ہو گیا اے۔ ایہہ ڈوری شوری وی پا دتی نے تے ہالے تائیں وادر وغیرہ ہی آ اے، ہالے تک مطلب وڈی ڈور رہندی جیہڑی گل پائی دی، گل پاون والی۔ تے ایہہ ویکھو، اللہ کیتا اے تے مکمل ہو گیا۔ ہاں جی امی، کی پکاندے پئے نے؟ بھنڈیاں۔ بھنڈیاں پکاندے پئے نے؟ ہاں جی۔ ہالے بھنڈیاں فرائی کردے نے۔ ہاں جی، بھنڈیاں فرائی کردے پئے ہاں۔ فرائی ہو گئیاں، انہاں نوں لاہ کے تلے توں ہن مسالہ، ٹماٹر، پیاز ایہہ وچ پا دیساں، بھن کے تے اتوں بھنڈیاں پا کے تھلے لا لیساں، تندور بلدا پیا، ہن روٹیاں لا لیساں۔ ٹھیک ہو گیا امی جی۔ ہاں جی، تے تندور بلدا پیا۔ روٹیاں لاندے پئے آں۔ سالن پکا لیا، روٹیاں لاندی پئی آں۔ جا میرے پتر، بھرا، بہن نوں طلب ہووے، شوق ہووے روٹی کھاون دی، سو بسم اللہ۔